بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب اعوذ بك من همزات الشياطين واعوذ بك رب ان يحضرون العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، گر چاند ہیں آقا تو ستارے ہیں صحابہ، گر دریا ہے آقا تو کنارے ہیں صحابہ۔ ہاں واللہ ہمیں جان سے پیارے ہیں صحابہ۔ ہر قسم دی حمد و ثنا
اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ قرآن پاک دی سورہ البقرہ دی ایک آیت دا حصہ میں اس وقت تساں حضرات دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کر چکے ہیں۔ اس آیت کریمہ اندر اللہ پاک نے نبی محترم رسول معظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال زندگی بسر کرن والیاں دی کامیابی دا ذکر کیتا ہے، جتھے اللہ دے محبوب پیغمبر اللہ دے رسول نے رب دے پیغمبر نے اور جنہاں نے جناب دے نال زندگی بسر کیتی ہے انہاں دی کامیابی کامرانی انہاں دے اندازو بیانو اللہ نے قرآن پاک اندر بیان کیتا ہے۔ فرمایا لوگو تسی انج ایمان لے کے آؤ جس طرح میرے نبی دے صحابہ ایمان لے کے آئے۔ نبی محترم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو جدوں اللہ نے پیغام دیتا تے اللہ نے جدوں قرآن دی آیت نو نازل کیتا کافر کہندے نے بھی اسی انج ایمان لے یہ نبی پاک دے سارے صحابہ بے وقوف نے معاذ اللہ، اسی پھر انج ایمان لے آئیے انج عقیدہ اپنائیے جویں وہ بے وقوف اپنایا معاذ اللہ۔ اللہ فرماندے نے انہاں نو پتہ نہیں علم نہیں اصل دے اندر بے وقوف بھی آپ نے کم ظرف بھی آپ نے۔ میں اپنے نبی دے صحابہ دی شان اور ایمان نو کسوٹی بڑھایا اور فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا، فرمایا اگر تسی ایمان انج لے ہوندے ہو جس طرح میرے نبی دے صحابہ نے لے آندا ہے تو پھر تسی ہدایت والے ہو، اور اوہی بندہ ہدایت پائے گا جڑا صحابہ جیسا بن کے بکھائے گا۔ صرف ایمان لے ہونے صحابہ جیسی شخصیات نہیں ہو جاندی، صحابہ دا تے مضمون بندہ پوری زندگی بیان کردہ جائے چیپٹر تے باب بھی نہیں ختم ہو سکتا۔ سینکڑیاں دی تعداد اندر اللہ نے قرآن پاک اندر صحابہ دی عظمت دے اندر قرآن پاک دیاں آیات نو نازل کیتا ہے۔ آئیے صحابہ اکرام دا ایمان چیک کیجئے، میں اونا لوگاں نو تواڈے سامنے رکھن لگا جنہاں دا اٹھنا تے بیٹھنا جناب دے سامنے گزرے، اونا لوگاں دا انداز بیان اونا دی پوری زندگی تواڈے سامنے رکھ دینی انشاءاللہ۔ قرآن وچوں کردار وچوں پیغمبر علیہ السلام دے سخائے اخلاق وچوں، اے نہیں کہ صحابہ کلے نمازی سن یا صحابہ اکرام 5 ٹائم ہی پڑھ دے سن یا صحابہ نمازاں پڑھن تو بعد پھر اونا دے دوسرے حالات جڑے سن وہ نارمل سن، نہ میرے بھائیو نمازاں بھی پڑھ دے سن تے حقوق العباد دے وچ بھی پورا اتر دے سن، نمازاں بھی پڑھ دے سن تے کاروبار بھی کر دے سن، اللہ رسول دے نال محبت بھی سی، اپنے زندگی دے شب روز دے اندر بھی او پورا اتر دے سن۔ آج سارے نال بڑی مصیبت ہے کہ کئیاں نو کہو نا نماز پڑھو تے کہندے نے جی ٹائم نہیں ہے، کیونکہ زور اثر دا وقت ملازمت وچ لنگ جاندا ہے۔ میں کل پرسوں ایک بندے نو کیا میں کہیا تو نمازاں پڑھیا کر، کہندا جی کی کریے او ٹائم جڑا بنا کاروبار دا ہوندا ہے جدوں زور ہوندی ہے تے جدوں اثر ہوندی ہے۔ میرے بھائیو اس تو بڑی بدبختی کوئی نہیں ہو سکتی، جے صحابہ نال بڑا مالدار بھی دنیا تے نہیں گزریا تے صحابہ تو بڑا ایمان نال لبریز بھی کوئی بندہ اللہ تعالیٰ دا ذاکر بھی نہیں گزریا۔ صحابہ بھی کمائی کیتی ہے، صحابہ اکرام بھی دنیا تے زندگی بسر کیتی گئے۔ آؤ اپنے ایمان نو چیک کرنا ہے،
اور اپنی توحید عقیدہ توحید نو اپنے کردار دا سی جائزہ لینا کیا ساڑھے اعمال نبی محترم علیہ السلام دے صحابہ جیسی چلک مار دینے اگر صحابہ اکرام جیسا ساڑھا عقیدہ ہے کردار ہے تو پھر 100% اسی کامیاب اللہ کو امید رکھیے حسن جان دی اگر کوئی گڑ بڑ وے پہلے تے جے ایمان ہے وے تے اللہ دا شکر ادا کیجئے اگر صحابہ اکرام جیسا عقیدہ نہیں نمازہ نہیں صحابہ اکرام جیسا اٹھنا بیٹھنا نہیں اللہ اور نبی دے صحابہ جیسا کردار و ساڑھا اخلاق نہیں تے پھر کی اپنی صلاح کیجئے کیونکہ نبی پاک نے فرمایا میری امت دے کئی فرقے جڑے نے جہنم نو جان صحیح البخاری اور آپ فرما دے ایک گروہ ہوئے گا جڑا گروہ جنت دے اندر جائے گا اور نبی علیہ السلام نے فرمایا اس گروہ دا عقیدہ ایمان عمل توحید او اسرا دی ہوئے گی اور او ایمان بھی اختیار کرنگے توحید بھی اختیار کرنگے اور پھر اونا دا ایمان تے عمل بھی اختیار ہوئے گا نبی پاک جیسا اور صحابہ اکرام جیسا اور نبی پاک نے فرمایا میرے اور میرے صحابہ دے عقیدے تے رستے تے ہونگے جڑا ایک گروہ جائے گا نا وہ میرا اور میرے صحابہ دے قدمہ تے جائے گا صحابہ دی نقل مار دے ہونگے ہون اللہ پاک نے اتھے اصول بھی بیان کیتا ہے ہون ویکھو نا کہندے نے جے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تے بندہ تبصرہ کرے معاذ اللہ تے بندہ ایماندار رہندا ہی نہیں کیونکہ اے امت نو وحد امت کہندے پھر دے جی وحد امت اونا جو وہابی بھی نے بریلوی بھی نے سنی بھی نے شیعہ بھی نے اے وحد دے امت دا پیغام ایک تو انو پتا ہوئے گا شاید کہ نہیں کہ ساڑھے پاکستان دے اندر ایک مذہبی جماعت تے یونین کونسل نو قائم کیتا ہے جمیں سیاسی جماعتہ نے مسلم لیگ ہو گئی جناب تحریک انصاف ہو گئی ایسے طریقے ساڑھے پاکستان دے پلیٹ فارم تے ایک وحد تے مسلمین دا بھی ایک پلیٹ فارم قائم ہے جتھے ہر آپ ساڑھے اہل حدیث بھی دیوبندی بھی بریلوی بھی شیعہ بھی سارے چارے مسلک جمع اور پھر پیغام کیے کہ وحدت المسلمین کہ مسلمانہ دی واحد جماعت ہے تے جڑی واحد جماعت ہوں دیئے انہاں وحد المومنین کیوں یاد آیا کیونکہ او نبی علیہ السلام دے پیروکارانو اللہ رسول دے دین تے چلنا نے ساڑھے وچوں کوئی ایسے بندے نے وہ مومن سمجھ دی اور پھر پیغام کیے کہ حضرت صدیق دے ایمان دا معاذ اللہ کہندے نہیں پتا جس شخص تو امت شروع ہو رہی ہے تے جو او شخص نو ایماندار نہیں مننا تے پھر وحدت المسلمین دا قادہ پیغام ہے امت تے شروع ہی جناب صدیق تو ہو رہی ہے میرے محترم بھائیو دوستو اور بزرگو اللہ کو دعا کرو اللہ پاک ساڑھے عقیدے درست کرے اور اللہ نبی اور صحابہ جیسا ایمان و کردار بھی نصیب فرمائے اور صحابہ اکرام نے جو کوئی پریشانی آئی ہے نا تے صحابہ نے وانڈ لی یہ پریشانی وانڈ لی آپس دے اندر او اللہ پاک دے پیغمبر علیہ السلام دی حدیث تو بھی ثابت ہے اور کسے بندے نو جے کوئی بندے دے قرضہ چڑھ گیا تے او اس دے قرضے وچ معاونت کیتی ہے نبی دے صحابہ نے ایک دوسرے دے نال پیار بھی کیتا ہے محبت بھی کیتی ہے تے پورا اسلام دا گھر تے افراد بن کے بخایا ساڑھے مسلمان کسے پرا تے قرضہ چڑھ گئے تے اسی او دا مذاق اڑانے انجی ہے نا تے آؤ میں تواڈے سامنے پیغمبر دے صحابہ دا نمونہ پیش کرنا چاہنا وا او جے مقروض بھرا ہو جائے تے اودیاں نمازاں دا بھی فکر نہیں اودی داڑھی دا بھی حیا نہیں اودے نیک اعمال تے صلہ رحمی بھی یاد نہیں آندی بس اودی پی کڈ دینی ہے کہ اونوں مرن تے مجبور کر دینا میرے محترم بھائیو اسلام دے اندر ایماندار تے مومن دا شیوا نہیں میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمنوا كما آمن الناس قالوا أنؤمن كما آمن السفهاء ألا إنهم هم السفهاء ولكن لا يعلمون
فرمایا سنو کائنات والیو جدو تانوں کیا جاندا ایمان اج لے آؤ نا جویں ایمان میرے نبی دا ابو بکر لے کے آیا ہے ایمان اج لے کے آؤ جویں ایمان میرے نبی دا عمر تے عثمان تے علی لے کے آئے نے ایمان اونج لے کے آؤ جویں ایمان صحابہ کرام نے لے کے آندا ہے جدوں انہاں نال کہ ایہو جی گل کیتی جاندی تے کہندے اچھا کہندے نے قالو انؤمنو کما آمن السفہاء اکھے اس ایمان اونج لے آئیے جویں ایمان بے وقوف لے کے آئے نے یعنی صحابہ کرام تے ماڑیاں نو انہاں دے نزدیک انہاں کو رتبہ انہاں دی عقل نے دتا ہے لیکن انہاں نو کی پتہ ہے جنہاں نو بے وقوف اسی کہندے پئے ہاں انہاں دے متعلق تے اللہ پاک نے قرآن مکے وچ وی بھیجنا وے تے مدینے وچ وی بھیجنا ہے اللہ فرماندے نے گل سنو میرے صحابہ دے بارے میرے نبی دے جانسار تے شاگرداں دے بارے ایک گل کرن والیو اوے کافرو گل سنو نا الا انہم هم السفہاء ولکن لا یعلمون اصل دے اندر او خود بے وقوف نے تیس گل دا انہاں نو علم ہی کوئی نہیں اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اخْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا ہم فی شقاق فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم اللہ فرماندے نے گل سنو اے لوگ ایمان لے آن جس طرح صحابہ کرام ایمان لے آ کے آئے پھر تے ہدایت پان گے اگر منہ پھیر جان گے ہٹ درمی تے اتر جان گے تے اللہ پاک سونیا محبوبہ انہاں دے معاملے اندر تانوں کافی ہے فَسَیَکفیکہم اللہ سونیا پریشان نہیں ہونا آؤ میں صحابہ کرام دا عقیدہ تے جناب انہاں دیاں قربانیاں اسلام دے اندر بیان کراں کسے نبی دے یار نو کسے نبی دے ساتھی نو تکلیف آندی تے میرے پیغمبر دے صحابہ میرے محبوب دی حدیث نو مقدم رکھیا کر دے سن سیدنا ابو رافع میرے محبوب پیغمبر دا جہاں سارے نے جناب جگہ بیچنی سی نا جگہ روایت دی صحیح البخاری دے اندر میرے محبوب علیہ السلام دا صحابی ابو رافع رضی اللہ تعالیٰ نو اپنا مکان فروخت کرن دا پروگرام بنایا ارادہ کیتا ہے تے نبی دے صحابی دے گھر دے جناب چار چوفیرے بڑی اچھی جگہ ہے بہت جناب ٹکانے دی پنجابی جو کہہ لو نا مکان ہے تے حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ دے مکان دے 500 درہم لگے نے 500 درہم تے 500 درہم بڑی رقم سی تے ہون بھی بڑی رقم ہے تے نبی علیہ السلام دا صحابیوں نے کیتا ہے میں ویچ دینا تے ناڑی گوانڈی حضرت سعد رہندے سن رضی اللہ تعالی او بھی صحابی تے اے بھی نبی پاک دا صحابی حضرت ابو رافع بھی صحابی تے حضرت سعد بھی صحابی لیکن اے امیر بندہ ہے تے او غریب بندہ ہے آپ دیکھو رواداری پیار محبت ہے تے حضرت ابو رافع نو حضرت سعد رضا کرن لگے سونے آپ پیارے آ گل اے کہ میں گوانڈیاں تے میرا آکے دے ذرا مینوں دے دے تو مینوں دے دے او 500 دا درہم جب تو فائدہ لین لگا چلو تینوں ملدا ہوئے گا لیکن اللہ دے بندے میں بھی تیرا ویراں انما المؤمنون اخوۃ مسلمان دا ایتھے تے حق کھادی جاندے نے حق یتیم پتیجیاں دا حق ہڑپ کیتا یتیم پتیجیاں تے پانجیاں دا یتیمہ دا مال کھانا مسلمان دا شیوا آج دا وقت انجدہ ہے کہ یتیمہ دا مال کھاوے تے نمازی یتیمہ دا مال کھاوے تے نمازی ماما چاچا نمازی رشتہ دار تے اغیار
لیکن گل سنو اے وی تے صحابہ اکرام دا نقشہ میں زمین دا پیش کر لگا وا. اج دا نقشہ ایویں اج دا جناب مال کھاوے اپنے جناب دا بیٹا اپنا دا بھائی فوت ہو گیا ہے, یتیم بھتیجیاں موجود نے, یتیم بھتیجے موجود نے, انہیں بارو بار گھگی مروا کے پٹواری نو 4 پیسے لا کے مکان 10 مرلے دا اپنے نام کروا لے آئے. باپ دے اندر روندیاں رہن بھتیجیاں یتیم بھتیجے دے سر نو کی پرواہ ہے. لیکن سونیا ایتھے واری تیری ہے تے کل واری رب کائنات دی ہے. اج پھیر لے جنی پھیرا پھیری پھیر سکنا ہے تے اپنے نال جناب جنہ اپنے آپ نو فائدہ پہنچا سکنا ہے. اب ویکھ میرے نبی دے صحابی دی گل ہے, 2 یار آپس دے اندر مشورہ کر دینا. اچھا پھر گل سن, حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے عرضاں کر دینا گل سن میرے سعد سنیا. حضرت سعد بڑا ماڑا بندہ ہے تے بڑا غریب بندہ ہے. تے حضرت سعد نو حضرت ابو رافع کہن لگے اوے ابو او میرے سعد بھراوا تیرے کول تے پیسے ہی نہیں, تو کیویں خریدیں گا؟ مینوں 500 درہم نقد لبدا ہے تے مینوں فائدہ ہون ڈیا ہے. تے سعد رضی اللہ تعالی عنہ عرضاں کرن لگے او میرے سونیا ویرا میں تیرا بھرا بھی تے ہاں تے میں تیرا ویر بھی تے ہاں. حضرت ابو رافع نے کہ آؤ گل سن پھر مینوں تھوڑا کو ٹائم دے کہ میں سوچ لواں. جی بالکل ٹھیک ہے. حضرت ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ کے کہنے لگے میرا بالکل پروگرام بن گیا ہے, ہن میں جگہ تینوں فروخت کراں گا کیونکہ میں اپنے پیغمبر دی زبان وچ گل سنی ہے. آپ نے فرمایا کوئی بندہ اپنا مکان فروخت کرن لگے, کوئی بندہ اپنی جائیداد فروخت کرن لگے تے اپنے سجے کھبے گوانڈیاں نو وی ویکھ لوے, گوانڈیاں کو پوچھ لوے ہمسایاں دا زیادہ حق ہے. تے سیدنا ابو رافع رضی اللہ تعالی عنہ نے اینا بڑا احسان کیتا ہے, رہندی دنیا تک بھائی چارے دا باب قائم کر دیتا ہے. تے حضرت سعد رضی اللہ تعالی عنہ 400 درہم دے اندر مکان جڑا ہے وہ فروخت ہویا تے 400 درہم دے اندر لکھت پڑھت ہو گئی ہے. تے حضرت سعد کو 400 درہم ہے بھی کوئی نہیں, انہاں نے قسطاں تے پیسے دینے سن, ادھر 500 درہم نقد لگدا سی, قسطاں تے پیسے حضرت سعد نے دینے شروع کیتے. پھر کچھ ماہ بعد او جا کے رقم مکمل ہوئی ہے. تے گل کتے مکی ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. میرے نبی علیہ السلام دے صحابہ بھی نمونہ تے میرے پیغمبر بھی امت واسطے نمونہ. حقوق العباد دی بہت بڑی دلیل ہے, توجہ کیجئے اگے غور کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت صحیح المسلم اندر میرے محبوب پیغمبر علیہ السلام دے جانثاراں وچوں میرے پیغمبر دا صحابی قرضہ لیا تے قرضہ لے کے بعد دے اندر رقم دیتی نہیں گئی. او صحابی پر قرضے واسطے پیسے دین ہوندا تے چھپ جاندا ہے. ایک دن جناب پتہ لگا تے او اندر وڑ گیا تے چھپ گیا کیونکہ اودے بیچارے کول کیف پر قرض پیسے دین دی کفیت ہی کوئی نہیں. اونے اندر جا کے اشارے نال اونوں اندروں باہر نکالیا, باہر نکال کے کہ اللہ دیا بندیا تو مینوں ملدا کوئی نہیں. کہندا اللہ دی قسم میں جھوٹ بھی نہیں بولاں گا کیونکہ میں صحابی رسول ہاں تے تم بھی صحابی رسول ہے. اس وقت میں محتاج ہاں, میرے حالات ٹھیک کوئی نہیں, نہ ہی میں جناب اس کفیت دے اندر ہاں. تینوں ملدا وعدہ خلافی ہو جاندی, تیرے نال آمنا سامنا ہوندا اور وعدہ خلافی ہوندی, جھوٹ بچ جاندا میرے کولوں. تے اس واسطے میں چھپ گیا, تیرا سامنا نہیں کیتا. انہیں کہا لیا قرضے دا معاہدہ, انہیں قرضے والا جناب کاغذ پکڑیا جدے معاہدہ لکھ دے ہوندے سن نا, جدوں کسے کوئی پیسے لینے دینے ہوندے سنت طریقہ نبی علیہ السلام فرماندے نے معاہدہ تحریر کر لو. تے صحابی دوسرا کہندا جنہیں قرضہ دیتا ہے اللہ دے بندے او میرے ویرا او قرضہ تے او کاغذ والا جناب معاہدہ تے لے کے آ. معاہدہ لے کے آیا ہے تے او
صحابی جنہیں پیسے لینے نے انہیں اپنے ہاتھاں دے نال اون دے اوتوں معاہدے دی تحریر ہی مٹا دتی ہے تے نال روندا روندا کہندا گل سن جے تیرے کول با آسانی پیسے تیرے کول آ جان تے دے دویں جے نہ آن تے میں اللہ نو گواہ بنا کے کہنا پیا واں جا میں تینوں قرضے تے پیسیاں نو معاف کر دیتا ہے جے تو دین دی کفیت وچ نہیں جے تو صحابی رسول ہے تے میں وی تے صحابی رسول ہاں میں وی تے نبی دا کلمہ پڑھیا ہے کیونکہ میرے پیغمبر نے فرمایا من انذر موسرن او وضع عنہ اذلہ اللہ فی ذلہ روایت صحیح البخاری دے اندر لاہور تکبیر مسجد والیو سنو میرے پیغمبر دا فرمان آپ فرمانتے نے جس بندے نے تانگ دستی اندر کسے بندے نو مولت دیتی ہے تانگ دستی اندر کسے نے کسے دا خیال رکھیا میرے محبوب فرماندے نے دا قرضہ انہیں معاف کرتا یا انہوں ویسے ہی انہیں مولت دے دیتی یا کوئی پیسے دے نال کسے ماڑے بندے دی خدمت کر دیتی مستحق بندے دی خدمت کر دیندا ہے میرے نبی فرماندے نے اذلہ اللہ فی ذلہ سبحان اللہ میرے نبی فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک انہوں اپنے سائے تھلے لے لوے گا اللہ انہوں اپنے سائے تھلے لوے گا وہ سونیا آئی حقوق العباد اے صحابہ اکرام نے حقوق العباد دا حق ادا کیتا ہے اور میرے محبوب علیہ السلام دے صحابہ نے اسلامی پائی چارے دا نقشہ پیش کیتا ہے آؤ اگے ٹر گئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جے میرے نبی دے صحابہ حقوق العباد اندر کامیاب سن تے انہاں دے عقیدے بھی بڑے مضبوط سن عقائد اندر بھی بڑے کامیاب کامران اللہ دی زمین تے میرے نبی دے صحابہ اکرام گزرے نے آؤ سنیو میرے محبوب پیغمبر علیہ السلام کوئی صحابی کسے نے مشکل کشا آکھیا نہیں کسے صحابی نے کسے نو داتا کیا نہ کسے صحابی نے کسے نو لجپال تے غریب نواز کیا نہ صحابہ اکرام دا کی دائبے غریب نواز نبی بھی کوئی نہیں غریب نواز بھی اللہ ہن میں صحابہ دا ایمان تے عقیدہ تواڈے سامنے بیان کر لگا وا میرے اور تساں تے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے صحابہ اکرام رب کولوں منگدے سن صحابہ رب کولوں منگدے سن کدے کولوں اللہ کولوں تے غیر اللہ نو برداشت کر دے میں دسنا ساڈے اسی یقین جانو پاکستان شرکستان بنے ہر قبر سجدہ گاہ بنی ہر بابے دی قبر تے پھوڑی تے سجدہ ہو رہا ہے اللہ دی یقین کرو کہ اللہ تا فضل تے پیار یہ کہ بچے ہیں غیر اللہ نو ہر جگہ تے سجدے یہ بار بار گل درائی علماء نے میں بھی درانا کہ اللہ تو علاوہ کسی کے چکنا نہیں تے کسی کو منگنا بھی نہیں اسباب نے جڑے بندیاں دے سباب نے بھی ایک دوسرے دے کام ہونا اے اسباب ہور نے رب بڑے اسباب مشکل کشائی حج تروائی دے او ہو رہے تے جڑا بندہ کسی بندے دی مدد کردا ہے سمجھ لو کہ اللہ پاک نے اس بندے نو اے دے واسطے مددگار چن لیا ہے اللہ نے مددگار چن رہا میرے محبوب پیغمبر دے صحابی حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ توجہ میرے والے جناب علی المرتضی بیت اللہ شریف دے اندر موجود نے اللہ ویکھنا نصیب فرمائے سبحان اللہ مکہ ہوئے رمضان دا مہینہ ہوئے تے بیت اللہ ہوئے تے آب زمزم ہوئے سبحان اللہ ہائے ہائے سبحان اللہ پاک مکہ مدینے دیاں بارہ بار بار سانو نصیب فرمائے وہ دل کردہ زمزم پینے نو اللہ لے چل مکے مدینے نو رمضان دا پاک مہینہ ہوئے کدی مکہ تے کدی مدینہ ہوئے اللہ
سونے دعائے وے اللہ ہر موسم دیاں بہاراں مکہ مکرمہ دیاں نصیب فرما. حضرت علی المرتضی رب دے گھر بیت اللہ اندر موجود نے تے سیدنا علی المرتضی حج دا موسم ہے. حج دے موسم دے اندر ایک بندے نو کعبہ شریف دے اندر کسے بندے کو منگدیاں ویکھ لیندے نے. کسے بندے کو جناب کوئی چیز منگ رہا, کسے چیز دا سوال کسے بندے کو کر رہا ہے تے جناب علی المرتضی جلال دے اندر آ گئے تے فرماندے نے اوئے تینو شرم نہیں آندی رب دے گھر بیت اللہ دے اندر کھڑا ہو کے تے غیراں کولوں منگدا پیا میں, اور رب دے گھر آ کے تے غیراں کول منگ رہا میں, تینو وہ شرم نہیں آندی تو اللہ دے وڈے گھر آ کے تے غیراں کولوں سوال کرنا ہے. یقین جانو صحابہ اکرام دا عقیدہ, صحابہ اکرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ وچوں کسے نے چھلا پایا, کسے نے کڑا پایا, صحابہ اکرام وچوں کسے نے تعویذ پایا تے ساڈے مسلماناں نے چھڈیا. یقین جانو کئی مولوی لڑ پیندے تعویذاں تو. یاد رکھو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تعویذ والے نو مشرک کیا ہے. صحابہ اکرام اللہ دی زمین تے وڈے مومن سن. صحابہ نالوں کسے نو زیادہ ایمان تے عقیدے تے اسلام دا پتہ سی. میرے محبوب پیغمبر علیہ السلام آج کل ایک دوسرے دے اے بیماری ہر جگہ تے موجود ہے. میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام اور پھر ایمان اتنا مضبوط سی, عقیدہ اتنا مضبوط سی کہ نبی علیہ السلام دے دو ساتھ وچوں نبی دے یاراں وچوں حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور چل رہا ہے تے سیدنا عمر فاروق رضی اللہ تعالی دے دور دے اندر صحابہ نے کہ جلیل القدر نبی دی قبر تے جسم ویکھ لیا ہے. ایک نبی دے جلی ایک صحابہ اکرام دے جناب علاقے وچ جدھر صحابہ نو گورنر بنایا حضرت عمر نے رضی اللہ تعالیٰ عنہ تے ادھر نا کسے بندے دی نا میت قبر وچوں ننگی ہوگی باہر آ گئی تے صحابہ اکرام نے دیکھ لیا تے او جس بندہ ہے نا جدی میت ہے جدا جسم دیکھ لیا او دا ناک ادھی زرہ دے برابر سی. ویکھو زرہ اینو کہندے نے ادھے بازو دے برابر اتنا بڑا ناک سی. تے سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ صحابہ اکرام نے خط لکھے مدینہ منورہ دے اندر تے لوگ اس شخصیت دی قبر تے آ کے بارش دی دعا منگ رہا کر دے سن. بارش دی دعا بارش دی. مصنف ابن شیبہ دی روایت کوئی قصہ کہانی نہیں تے صحابہ نے جدو شرک ہوندا ویکھیا تے صحابہ اکرام نے جناب اس بزرگ دے قبر نو جناب مزار نو جبے نو جناب بڑی رازداری دے نال انہاں دے جسم نو چکیا تے دور کسے علاقے دے اندر جا کے دفن کرتا ہے. یہ ساری کاروائی حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عمر نو خط دے اندر لکھی ہے. یا حضرت انجن بزرگ سی اتنا بڑا ناک سی, اسی اونا دی پوجا پاٹ دیکھی, اسی اونا دا خاموشی نال جسم کڈیا کڈ کے فلان جگہ تے نہ پایا کدھر ساڈے کول کمی بیشی تے نہیں کھو گئی. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے جوابی کاروائی اندر خط لکھے ہے. حضرت عمر فرماتے نے گل سنو اے نبیاں وچوں کسے نبی دا جسم ہے کیونکہ نبیاں تو علاوہ کسے دے جسم نو اللہ چاہے محفوظ رکھے چاہے انہوں جناب زمین نال مٹی دے نال مٹی کر دے لیکن نبی دے جسم نو مٹی نہیں کھا سکدی, مٹی نہیں کھا سکدی, نہ اگ جلاندی نہ مٹی کھاندی ہے. اے اللہ دے کسے برگزیدہ نبی دا جسم ہے. اچھا کیتا ہے یعنی جناب عمر فاروق تے نبی پاک دے صحابہ عمر دے دور دے انہاں نے بزرگ دی قبر وچوں جسم نو کڈ کے نامعلوم اوجل کر دیتا کیونکہ شرک ہووے ہی نہ لوکی غیر اللہ کول منگن ہی نہ. تے ایتھے ہر بابے کول سوال کیتی جاندے بابا جی ہاتھ ویکھو ساڈی قسمت کی ہے ذرا ویکھو نا میرا بیاہ کتھے ہوئے گا, میری ایک بڑی ہوئے گی, دو ہوئے گی, چار ہون گیاں کہ اگلی بھی جائے گی ہیں. تے کئی بڑیاں دے نا دے توید کلوائی جاندے نے ساڈی اگرو مگرو لوے نا سونے ہو دنیا اندر اے جائز خواہشاں
خواہشاں رب پوریاں کردا جے نجائز نہیں جو ہوندیاں پوریاں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے ایسے معاملات تو منع فرمایا ہے اگے توجہ فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ دا حدیث نال وی کنا گہرا تعلق ہے میرے محبوب میں اگر صحابہ اکرام دا حدیث نال تعلق بیان کراں اللہ جاندا وقت ختم ہو جائے دن مک جان راتاں مک جان انہاں حدیث دا احترام کریا کردے سن او میرے محبوب پیغمبر علیہ السلام دے جان ساراں نے میرے پیغمبر نو جناب معاشہ دے حجرے اندر دفن کر دیتا ہے دفن کرن تو بعد جناب عمر فاروق دا دور آیا حضرت ابوبکر آئے تے او بھی جناب دنیا تو چلے گئے حضرت عمر فاروق نو میرے حضرت ابوبکر نو میرے پیغمبر دے پہلو دے اندر دفن کیتا گیا ہے حضرت سیدنا عمر فاروق آئے شہادت ہوئی 27 محرم دے اندر حضرت عمر فاروق نو بھی جناب اوتھے دفن کر دیتا گیا ہے جناب فاروق اعظم تے حضرت صدیق دی دونوں حضرات دی قبر میرے محبوب علیہ السلام دے نال بڑی ہیں کافی سال ہی گزر گئے نے کافی عرصہ گزر گیا ابو بکر نو دنیا تو گیا کافی عرصہ گزر گیا حضرت عمر نو دنیا تو گیا تے میرے محبوب علیہ السلام نو علی چند صحابہ بھی موجود نے تابعی بھی موجود نے صحابہ اکرام دے دور پاک دے اندر میرے نبی علیہ السلام دے روزے دی میرے محبوب علیہ السلام دے حجرے دا جناب حجرے دی دیوار گر گئی ہے دیوار گرن دے نال تے میرے محبوب علیہ السلام دیاں قبراں پاکاں دے وچوں ایک لت ظاہر ہو گئی ایک ٹانگ ظاہر ہو گئی ہے صحابہ پریشان ہو گیا لت اللہ دے پیغمبر دیے اے ٹانگ مبارک تے اللہ دے محبوب علیہ السلام دیے تے ایک صحابی بزرگ ویتے زندہ ہے او آیا کہندا او گل سنو میں تانوں دسنا ہے ٹانگ مبارک کی دیے میرے محبوب علیہ السلام دے صحابی نے پہچانیا اے تے ٹانگ جناب سیدنا عمر فاروق دیے رضی اللہ تعالیٰ عنہ اوے سونےو او جڑا صحابی دنیا تو چلا جائے او دے جسم دی حفاظت بھی رب کردا ہے او دے ایمان زندہ ہوئے تے او دے ایمان تے عزت دی حفاظت بھی رب کردا ہے جے فوت ہو جاوے تے اللہ پاک انہاں دے جسم دی بھی حفاظت کردا ہے میرے محبوب علیہ السلام دے ایک صحابی فوت ہویا تے فوت ہون تو بعد جناب سارے اتھوں دے کافراں نے جمع ہو کے تے ایک بہت بڑا لشکر تیار کیتا ہے کہ فلاں صحابی فوت ہو گیا جی صحابی نو شہید کرتا ہے قتل کرتا ہے معاذ اللہ یہ کہندا انہاں دا بادشاہ کافراں دا گل سن جے تو نبی دے صحابی نو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی نو واقعی مار کے آیا تے انہاں دے جسم دا او دے جسم دا کوئی حصہ لے کے آ کٹ کے لے کے آ تاکہ سانو یقین ہو جائے ایک قافلہ ٹریا کافراں دا ادھر میرے محبوب علیہ السلام دے صحابی دی میت ڈیڈ باڈی پئی ہے او لوگو ہلے قافلہ کافراں دا قریب آن دی دیر اللہ پاک نے پونڈاں دی کھکھر نو بھیج دیتا ہے جنہاں نے انج کر کے نبی دے صحابی دی لاش مبارک تے انج کر کے دیوار کر دیتی ہے جڑا آندا ہے اونوں ڈنگ مار دے نے ڈس دے نے اوے سونےو میرے نبی دے صحابی دا جسم بھی اللہ نے محفوظ کیتا ہے میرے نبی دے صحابہ دی عزت نو بھی اللہ نے محفوظ کیتا ہے جڑا بندہ جو بکواس کرے نبی دے صحابہ دے عقیدے ایمان دے بارے پھر تے ایمان ہی محفوظ نہیں اور جیسے صدیق ایماندار نہیں دسو ایمان کتھوں آئے گا اور لوگوں ثانی سنین اور لوگوں حضرت سیدنا صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے جدوں ہجرت دا سفر شروع ہوا تے جناب صدیق بڑا پریشان ہو گیا سونیاں ساڑھے قدماں نو ویکھ دے نے ساڑھے قدماں دے اتے قدم رکھ کے تے ایک کافر ساڑھے تک پہنچ جان گے تے جناب صدیق نو میرے پیغمبر کی فرما دے نے صدیق جدے ایک دے نال دوسرے دے نال دوواں دے نال کوئی تیسرا ہووے تے او رب ہووے دس پھر انہاں دوواں دا کی حال ہوئے گا دس پھر او کامیاب نہیں ہون گے او سونیا تو بھی کامیاب ہے تے میں تیرا نبی بھی کامیاب ہاں سانو کچھ نہیں کہہ سکتے مشرک میرے محبوب علیہ السلام دے جان نثار فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ
تسی نہیں جان دے آؤ اگے تھوڑا حلے تے گل نہیں مکی توجہ میرے وال میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہن میں تساں حضرات دے سامنے میرے محبوب علیہ السلام دے صحابہ دا سے سارے انہوں پتہ ہے نا کہ مکے مدینے جا کے بھی ایماندار نہ ہون تے رب دی مرضی یقین جانو مکے مدینے بھی تے اللہ پاک جنہاں نو ہدایت نہیں نہ دینی انہاں نو رسول پاک دے سامنے بھی کوئی نہیں ہے جنہاں نو ہدایت رب نے لکھی نہیں تے ہدایت ہوندی اونوں ہے جڑا ہدایت ہاتھ چوک کے منگدا ہے ہدایت ہوندی بھی اونوں ہے تسی میں کہنا بھابیو نہ لڑو سنیو نہ لڑو دیوبندیو نہ لڑو کوئی بھی نہ لڑے بس ہاتھ چوک کے نہ کہہ دو یا اللہ سانو نمازاں رسول اللہ علیہ نصیب فرما اللہ پاک سونے ربا سانو نمازاں اونج دیاں نصیب فرما جویں دیاں ابو بکر نے پڑھیاں نے عمر نے پڑھیاں نے عثمان نے پڑھیاں نے علی نے پڑھیاں نے انہاں دے بندہ کہہ سکتا ہے نا کیوں جی انہاں دے کہہ سکتا ہے یا اللہ سانو روزے اونج دے نصیب فرما رکھنے جویں دے میرے محمد نے رکھے نے صلی اللہ علیہ وسلم اللہ سانو عقائد اونج دے نصیب فرما جویں دے میرے محبوب علیہ السلام تے صحابہ دے عقائد اور میرے محبوب علیہ السلام نے فرمایا لوگو جدو قیامت دا دن ہوئے گا اللہ پاک سارے انہوں پہلا میرے صحابہ تے میرے شاگرداں نو جنت جان دا اعلان کرے گا جنت دا اعلان ہوئے گا صدیق دا سرو سڑو مرو صدیق دا اعلان ہونا ہے جنت اندر میرے محمد دی موجودگی اندر صلی اللہ علیہ وسلم ایتھے ساڑیاں ماما بھیناں نو ایمان تے عقیدے دا نہیں پتا جس سمجھ نہیں آندی تے آؤ میرے وال توجہ فرماؤ نا میں اللہ دے محبوب علیہ السلام دے ایک ہور جانثار دے امام دا تذکرہ کراں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میری پیغمبر علیہ السلام دے صحابی دی آواز اچھی ہے تے آواز اچھی ہو جاندی ہے تے قرآن پڑھ لگ جاندہ ہے تے مسجد نبوی ہے تے میرے محبوب علیہ السلام تک صحابہ نے شکایت لائی سونے آواز ہے او بہتا قرآن اچھی پڑھ دے نو روکو حضرت عمر نے چنگا ٹوکیا رضی اللہ تعالیٰ نو فرمایا نہ سونے عمر انو کچھ نہ آکھی کچھ نہ آکھی انو عبدالعزا کہندے سان تے ہونے عبداللہ اے دے چاچے نے مینو چھڑ دیتا ہے تے دے ماں نے مینو چھوڑ دیتا ہے تے کیمیں ہویا مکیوں نکڑے آتے حالو بے حال ہو کے اور ساڑھے کو تے لکھاں کروڑا نے تے رب دا شکر ادا نہیں کر دے انہیں اللہ رسول دی خاطر اپنا جائیداد اپنا معاملہ زمین والا بھی چھوڑ دیتا ہے چاچے نے تانے دے کپڑے بھی لوا دیتے نے تے ننگ مننگا ہو کے تے ماں دے کوڑ پہنچ جائے رات دا وقت کونے خلے عبدالعزا ماں انج کر کے معاملہ بنے ہیں تے میں محمد دا کلمہ پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ماں بھی چڑھ گیا آخر ماں تینو رب دا واسطہ ہی چلو ایک ٹکھن واسطے شرمگاہ نو ٹکھن واسطے چلو کوئی چیز ہی دے دے کوئی کپڑا ہی دے دے شہزادیاں ورگی زندگی گزارن والا عبدالعزا مال چھڑے آئے دولت چھڑیے تے روندہ روندہ ڈگدہ ٹھنڈا تے فجر تو پہلا مسجد نبی وچ پہنچ گیا ہے جدو مسجد نبی پہنچے ہیں تے میرے نبی علیہ السلام جدو مسجد نبی فجر دی نماز دے وقت آئے نے تے دیکھے ہیں کہ بندہ مسجد نبی دی نکر اندر بیٹھا ہے تے میرے نبی فرما دے کون میں کہندہ سونے محبوبہ تیری خاطر اپنی ماں نو چھوڑ کے آن والا سونے تیری خاطر میں اپنے رشتہ دار خاندانہ دا پیار چھوڑ کے آن والا سونے دنیا دیاں نفرتاں برداشت کر کے تواڈے تک پہنچن والا اب دیکھو پیراں دے اندر بھی زخم ہو گئے نے تے ٹردیاں جوتا بھی سلامت نہیں رہا سونے تن دے کپڑے بھی لا لینے کرنے آنے صرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عزت عظمت محبت پیار دے اندر میرے نبی نو سارا انہیں واقعہ بیان کیتا ہے میرے پیغمبر رو پہ اللہ دے نبی دیاں کھیاں ڈول پئیاں تے میرے نبی فرما دے نے اوے عبدالعزا آج تو بات تو عبدالعزا نہیں تو آج تو بعد عبداللہ میں تو عبداللہ ذل یدا ذل بجا دین رضی اللہ تعالی
عنہ میرے محبوب علیہ السلام ایک وقت آیا عبداللہ قرآن سکھن لگ پیا سبحان اللہ عبداللہ قرآن دی تعلیم میرے نبی کو لہن لگ گیا ہے تے اصحاب صفہ دے اندر شامل ہو گیا ہے تے کدی کدی مسجد نبی اندر قرآن دوران واسطے قرآن دا پڑھیا سبق دوران واسطے اچھی اچھی پڑھن لگ جاندا ہے اچھی اچھی پڑھن لگ جاندا ہے تے جناب ایک دن نا حضرت عمر فاروق نے دیکھے عبداللہ بیٹھ کے اونچا اونچا قرآن انداز اندر پڑھ رہا ہے صحابہ نماز پہ پڑھ دینے عبداللہ اونچا اونچا انداز اندر اونچی آواز اندر قرآن پڑھ رہا ہے حضرت عمر رضی اللہ تعالی نے تھوڑا کو نا چڑ کے عبداللہ یار خیال کر تھوڑا کو خیال کر لوگ نماز پڑھ رہے ہوئی ہے اور کی ہو سکتا ہے تے میرے پیغمبر نے عمر دی گل سن لئیے تے میرے پیغمبر نے فرمایا عمر پیاریا آج تو بعد میرے عبداللہ نو تو کچھ نہیں آکھنا اے اونچی پڑے تاویں ٹھیک ہے نیواں پڑے تے تاویں ٹھیک ہے وہ ایک وقت آیا میرے محبوب علیہ السلام دا صحابی عبداللہ فوت ہو گیا میرے محبوب نو پتہ لگا ہے اللہ دے محبوب علیہ السلام فرما دے نے عبداللہ نو کفن دیو عبداللہ نو دفن دا انتظام کیتا جائے جدو قبر بن جائے تے میرے محبوب فرما دے نے مینوں بلا لو میرے نبی علیہ السلام نے عبداللہ نو اپنے ہتھاں نال قبر دے اندر اتاریا ہے اپنے ہتھاں نال میت چکی ہے تے میرے نبی اونوں قبر دے اندر اتار دے پنے تے با صحابہ حضرت عثمان سمیت سارے اوپر کھڑے نے صحابہ رو رہے نے تے حضرت صحابہ حضرات دی زبان دیاں گلاں ہائے اج عبداللہ کنی قسمت والا قسمت والی موت لے کے مر گیا ہے دنیا تو فوت ہو گیا ہے جنوں محمد رسول اللہ نے اپنے ہتھاں مبارکاں نال قبر اندر اتاریا صلی اللہ علیہ وسلم کاش عبداللہ دی جگہ تے میری قبر ہوندی ہر صحابی جنازے اندر شرکت کرن والے دی ہر صحابی دی اکھ عشق بارے کاش عبداللہ دی جگہ تے اسی مر گئے ہوندے تے اللہ دے نبی سانو پکڑ کے قبر دے اندر اتار دے اے امام نے صحابہ دا اے پیار ہے میرے محبوب علیہ السلام دا اور یقین جانو جے صحابہ نے پیار کیتا تے میرے نبی نے بھی پیار کر کے بخایا ہے آؤ سونےو کلا صحابہ دا پیار نہیں صحابیات دا بھی عقیدہ مضبوط سی صحابیات بھی میرے نبی دیاں صحابیات دا بھی عقیدہ توحید بڑا مضبوط سی روایت صحیح ہے میرے محبوب علیہ السلام دی ایک صحابیہ بڑھن والی بوڑھی عورت روایت ٹھیک ہے میرے محبوب علیہ السلام دی اور آپ دے دور پاک دا واقعہ ہے نہ بی بی ایم اے پاس ہے نہ ایف اے پاس ہے نہ بی جے پاس نہ کچھ بھی نہ تے میرے محبوب علیہ السلام دے دور پاک دے اندر واقعہ گزریا ہے واقعہ بیبیو میریو ماؤں بہنوں میں تواڈے واسطے خاص کر سنانا چاہنا میں اگے بھی سنایا لیکن سنو میرے محبوب پیغمبر دیاں صحابیات دا عقیدہ ایمان ایتھے تے جناب اسی کسے ہور پاسے ویکھیے تے ڈول پیندے ہاں رب نو چھوڑ دیندے ہاں رب دے گلے شروع کر دیندے ہاں اللہ تے شکوے جڑا رب کولوں منگدا اے یقیناً اللہ اونوں عطا بھی کر دیندا اے منگنا ہی تے میری ماں بہن مانگ اس بڑھیا دی طرح ایمان رکھ کے میرے پیغمبر علیہ السلام دے دور دا واقعہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے دور دا واقعہ ایک بی بی کاڑے رنگ دی سیاہ رنگ دی علماء کو تسی یہ واقعہ سنیا حدیث سے صحیح ہے مسجد نبی دی صفائی کر دی ہوندی سی سبحان اللہ ساڑیاں ماواں بہناں بات کراں دیاں اپنیاں نہیں صفائیاں کر دی میں کلے نہیں کردا بی بی نیک ہوندی ہے خامد دی بھی تابعدار تے گھر نوں بھی صاف رکھ دیے اے بی بی سیاہ رنگ دی تے اما عائشہ فرماندیاں نے دا مسجد نبوی چ نا خیمہ لگا سی اے دیکھو بڑھیا دا ایمان تے او نے مسجد نبی دی صفائی کرنی تے جدو صفائی کر دینی انہیں امہات المومنین دے گھراں وچ آ جانا تے انہیں آگے نبی دیاں بیویاں دے گھراں دی ازواج مطہرات دی بھی صفائی کر دینی جھاڑو لا دینا بھانڈے دھو دینے اما فرمادیاں نے میرے گھر آندی سن اما عائشہ صدیقہ تے انہیں نا لمحہ ساہ بھر کے کہنا ہاں اما عائشہ او سرخ موتیاں والے ہار والا دن بڑا عجیب سی کہ جدو میں اپنے اللہ نو پچھاڑیا اما فرمادیاں نے انہیں روز آنا روز آ کے اے ہوئی گل کرنی بھی سرخ موتیاں والے ہار والا دن
بڑا عجیب سی کہ جدوں میں اپنے اللہ نو پچھانے اما فرمادیاں نے ایک دن میں پوچھ لیا بی بی تو مینوں دس تے صحیح وی سرخ موتیاں والا کی چکر ہے ہار او دن کیڑا ہے کہندی اما او دن جدوں میں اپنے سونے اللہ دی پہچان کیتی اس اما نے بڑھیا نے اما عائشہ نو اللہ دی پہچان والا دن دسیا اور پھر نبی دی صحابیہ بنن والا دن دسیا تے آؤ میں تانوں دسنا توجہ میرے ایک قصہ کہانی نہیں جے رب دی قسم اے صحیح واقعہ تے نبی پاک دے دور دا کہندی اما میں ماڑے کرانے دی عورتاں ساڈے پنڈ دا نمبردار تے چودھری او دے گھر دیاں جا کے میں صفائیاں کر دینیاں بھانڈے دھو دینے برتن دھو دینے تے اما تینوں میں گل اودوں دی سنان لگیاں جدوں مینوں کوئی پتہ نہیں اللہ کنوں کہندے نے ہن سنیا جی اللہ دا واسطہ دھیان کھڑکیاں کھولو گے تے سمجھ آئے گا میری او ماں بہنوں پورا جمعہ تسی سنیا توجہ کیتی ہے نہیں کیتی تانوں رب دا واسطہ میری ماں بہنوں خاص کر پیغام ہے تواڈے واسطے کہندی اما میں ماڑے کرانے دی عورتاں ساڈے پنڈ دا نمبردار تے چودھری اما میں اودے گھر دیاں جا کے میں صفائیاں کر دینیاں برتن دھو دینے بھانڈے دھو دینے تے اما میں تینوں گل اودوں دی سنان لگیاں جدوں مینوں کوئی پتہ نہیں اللہ کنوں کہندے نے مینوں بالکل اللہ دی ذات دا تعارف نہیں بس اینا پتہ ہے ساڈے پنڈ دے بندیاں اُتے جدوں کوئی چھوٹی پریشانی آندی ہے تے لات تے منات تے حبل نو پکار دینے یعنی بتاں نو پکار دینے جدوں ساڈے پنڈ دے بندیاں تے بڑی ہی پریشانی پہاڑ جنی آ جاندی ہے تے پھر او لات نو نہیں پکار دے پھر منات دی جگہ تے حبل دا نام نہیں لیندے کوئی اللہ اے تے بس او دا نام لیندے نے اللہ نو پکار دینے وڈی پریشانی اندر اللہ نو پکار دینے بس مینوں رب دا اپنے پنڈ دے بندیاں دی زبان وچوں اینا پتہ ہے بڑی پریشانی اندر ساڑے پنڈ والے اللہ تے او دا نام لیندے نے اما اس ایک دن چودھری صاحب دی بیٹی نہان واسطے آئی ہے تے او دے گلے دے اندر ایک سرخ موتیاں والا ہار ہے ہار انج کر کے انہیں اتار دیتا تے مینوں پکڑا دیندی ہے کہندی ہے بی بی گل سن میں نہان واسطے چلیاں واپس آواں گی تے میں تیرے کولوں اپنا ہار وصول کر لواں گی اما عائشہ میں نمانی عورت غریب بڑی عورت نے اپنی پوری زندگی دے اندر ایڈا قیمتی ہار اج تک نہیں دیکھیا ہار میں زمین تے رکھ دیتا ہے تے بار بار میں خار دے ول ویکھنیاں اتنی دیر تو ایک اسمانہ تو چیل پرندہ ایک چیل آئی ہے ہار چون جند سرخ سی نا انہیں سمجھا کوئی گوشت دا ٹکڑا پیا ہے ہار انج کر کے چیل اسمانہ والو ڈا کے لے گئی ہے اما عائشہ ہارو چیل لے گئی ہے تے میں نمانی دی ازمائش شروع ہو گئی ہے اتنی دیر میں چودھری دی بیٹی بھی نخا کے واپس آ گئی ہے میں نو کہندی ہے بی بی میرا ہار واپس کر میں کہا ہار تے میرے کول کوئی نہیں انج تو نہان گئی سے تے اسمانہ تو ایک چیل اڑ دی آئی ہے ہار تے اڑا کے لے گئی ہے ہار تے میرے کول کوئی نہیں کہندی ہے بی بی گل سننا اصل اندر تم ماڑے کرانے دی عورت تو سوچیا ہوئے گا ہار بڑا قیمتی ہے تے میں ماڑی بیبیاں اپنے جسم دے کسے کپڑے تے ازام در چھپا لینیاں ہار میں نو اوکھے ویلے تے مشکل وقت کام آ جائے گا کہندی ہے بی بی گل سن میں ماڑی ضرور آن لیکن ایمانت دے اندر خیانت کرن والی بی بی نہیں بی بی میں گل سچی کرنی ہار میرے کول کوئی نہیں ہار چیل اڑا کے لے گئی ہے کہندی گل سن ہار جے چنگے طریقے دینی ہے تے ٹھیک ہے نہیں دویں گی تے میں تیرا خونے علاج کر لینیاں میں اپنے باپ نو بلا دیاں چنانچہ انہیں اپنے باپ نو بلایا باپ نو ساری انہیں کاروائی دفع دیتی ہے باپ بھی نمبردار بغیر تحقیق تو او دی جناب او دے نال عورت نال سرد گرم ہون لگ گیا کہندا بی بی گل سن میری بیٹی دا ہار تینوں واپس کرنا پئے گا ہار تینوں چھڈیا نہیں جائے گا معاف نہیں کیتا جائے گا بی بی چنگے طریقے ہار
واپس کرنی ہے تے ٹھیک ہے، نہیں کرے گی تے میں تینوں چوک دے اندر جا کے عبرت دا نشان بنا دواں گا، میں چوک اندر بندے جمع کر لواں گا، چوک اندر لے جا کے تینوں نگیاں کر دواں گا تے تینوں اتھے ذلیل کر دواں گا، ہار جتھے ہوئے گا جسم دے وزن اندر پھر آپ اظہار ہو جائے گا۔ اما عائشہ اس چودھری دی زبان وچوں گل نکلی ہے تے میں نمانی دے پیراں تھلوں زمین نکل گئی ہے۔ اما ایک عورت دے کوڑے ایک عزت ہی ہویا کر دیئے، جے عزت نہ روے تے عورت کا دی رہ جاندی ہے۔ اما میں رون لگ پینیاں، چودھری واسطہ ہی میرے کپڑے نہ اتاری، مینوں ذلیل نہ کری۔ اما جے میرے کپڑے اتر گئے تے میں کیا میں تے سر چوک کے جین جوگی نہیں رواں گی، میری عزت چلی جائے گی، میری غیرت چلی جائے گی۔ اما میں بڑی پریشان کراں تے کی کراں مینوں کوئی سمجھ نہیں آندی، تے فوراً میرے ذہن اندر خیال آیا ساڈے پنڈ دے بندیاں اُتے جدوں کوئی چھوٹی پریشانی آندی ہے لات منات تے حبل تے حزا بتاں نوں پکار دے نے، جدوں بڑی پریشانی آندی ہے تے کوئی اللہ اے تے بس او دا نام لے چھڑ دے نے تے انہاں دی پریشانی بالکل مک جاندی ہے۔ تے میں سوچیا میرے تے بھی اج کتنی بڑی پریشانی آئی ہے، میں بھی پنڈ والیاں طرح حربا انہاں دا استعمال کر کے ویکھنیاں تے میں چہرہ سمانا وال کر لیا تے پھر مینوں اینا بھی پتا ہے جدوں رب دا نام لیندے نے تے چہرہ سمانا وال کر کے لیندے نے۔ اما میں چہرہ سمانا وال کر لیا، اس دن میری پہلی دفعہ زبان تو رب دا نام نکلیا، میں کہا اللہ میں تینوں جان دی تے نہیں، اللہ مینوں کوئی پتہ نہیں تو کتھے رہنا ہے، تو کون ہے، اللہ مینوں بالکل تیری ذات دا تعارف نہیں، اللہ سنیا مینوں بالکل تیرے تعارف دا پتہ نہیں، تو کون ہے، تیرا مقام کی ہے، تو کتھے رہنا ہے۔ اللہ تیرا تعارف میں اپنے پنڈ والیاں بندیاں دی زبان چ سنیا ہے، انہاں نوں بڑی پریشانی آندی ہے تے تیرا نام لیندے نے۔ ربا سونیا میں تینوں جان دیتے نہیں پر میری مدد فرما، سونیا ربا غیباں اندر رہن والیا میری مدد فرما، اللہ میں تینوں پہچان دیتے نہیں پر میری مدد فرما، میرے کپڑے اتارن لگے نہیں تے مینوں ذلیل کر لگے نہیں۔ ربا سونیا اللہ تینوں پنڈ دے بندے بڑی پریشانی اندر پکار دینے، اللہ میری مدد فرما۔ ربا مینوں رب کہندیاں کچھ لمحے گزر گئے نے، پورے جناب علاقے تے سناٹا چھایا ہے، پورے جناب محجوب پورے مجمع تے سناٹا چھایا ہے تے سارے حیران پریشان تے جناب ششدر رہ کے میرے ول بےخودے پہنے اے بی بی نو کی بڑیاں تے کنوں پکار دی پئی ہے۔ اما مینوں اللہ جاندا ہے، اوے بندہ دلوں پکارن والا ہووے تیرا بہن جو سندا ہی۔ اب ویکھ کیویں سنی اس بی بی دی، کہندی اللہ میں تینوں جان دیتے نہیں پر میری مدد فرما۔ اما ایک لمحہ گزریا، رب کہندیاں اچانک اوہی سارے لوگ دیکھ دے پینے، اوہی چیل اڑدی آئی ہے تے ہار چوک اندر سوٹ کے تے واپس چلی گئی ہے۔ اما ہار میج کر کے تلی تے رکھ لیا ہے، میں کہ اللہ چودھری پھاڑ اپنا ہار، ایسا ہار دی خاطر تو میں نمانی دے کپڑے اتارن لگا تھا۔ چودھری معافیاں منگن لگ پیا، بی بی تو بڑی عظیم عورت ہے، معاف کر دے، تو تے نیک بی بی ہے، سارا پنڈ معافیاں تے اتر آیا تے او دی مس پھٹ رہی ہے تے منہ ہاتھ دھوندا ہے تے دعا کنا دے اوتے ہاتھ رکھ کے تے بلند جے ٹیلے تے کھڑا ہو جاندا ہے تے باواز بلند اچھی کر کے کہن لگ پیندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ۔ اما جدوں اس دی زبان وچوں اللہ اکبر دا آواز گونجیا، اما مینوں تسلی ہو گئی، اے تے قافلے والے اسے رب دا نام پہ لیندے نے جس رب نے میں
میں نمانی دی عزت نو بچایا ہے محسوس ہوندا ہے قافلے والے اس رب نو منن والے جاپدے نے صبح ہوئی ہے تے انہاں قافلے والے مینوں پہچان لیا ہے اے تے باپ دے اندر پتہ لگا او تے اذان فجر پہ دیندے نے تے اے تے نہ سارے مینوں پہچان لیا میں سارا اپنا دکھ بھریا واقعہ انہاں نو سنا دیتا ہے اے تے بعد اندر پتہ لگا اے قافلے والے عام بندے نہیں میرے نبی دے پاک با صحابہ نے اے تے میرے نبی دے پاک با جانثار نے انہاں جا کے مینوں مدینہ المنورہ دے اندر اللہ دے پیغمبر دے سامنے پیش کر دیتا ہے میں سارا دکھاں بھریا واقعہ اللہ دے رسول دے گوش گزار کر دیتا ہے اما میں پہلی دفعہ جدو میری ملاقات رحمت انسانیت وفائے انسانیت رحمت تو عالم جناب محمد دے نال اس دن ہو جاندی ہے میرے نبی میری پریشانی ویکھ کے کہندے نے نی بی بی بڑیا اما ہن تو مدینے وچ آ گئی ہے غم کا دے تو پہ کرنی ہے آج تو بعد تیرا گھر مسجد نبوی ہوئے گا تے تیرا شہر مدینہ ہوئے گا اماں آج تو بعد تیرا گھر مسجد نبی ہوئے گا تے مسجد نبی دی اماں روز مسجد نبی دی صفائی کر دیئے تے ایک دن اماں فوت ہو گئی ہے وہ اماں دنیا تو ٹر گئی ہے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ و اماں نظر نہیں آ رہی اینے دن ہو گئے نے میں ماں نو ویکھنا تے اماں مسجد نبی اندر کوئی نہیں میرے نبی نو دسیا گیا سونیا محبوبہ او اماں تے دنیا تو ٹر گئی ہے او اماں تے فوت ہو گئی ہے تے اسی دا جنازہ پڑھ کے تانوں پوچھن تو بغیر ہی دفن کر دیتا ہے میرے نبی فرماندے نے اوے دلونی علی قبرہا میرے نبی رو پہ فرماندے نے مینوں اس اماں دی قبر تے لے کے چلو مینوں اس ماں دی قبر تے لے کے چلو او سنیا جڑا مسجداں نال پیار کردا ہی میرے محمد دے نال کنا پیار کردے نے صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے میرے صحابہ تسی مینوں تے کم از کم دسنا سی او اماں بھی بڑی عظیم عورت تے کیویں انہیں دکھ برداشت کیتے تے کیویں آئی ہے مدینے دے اندر میرے نبی اس اماں دی قبر تے کھڑے ہو کے جنازہ پڑھن لگ پینے میرے نبی اس ماں واسطے دعا کرن لگ پینے دعا کرو ساڈا بھی کوئی مر جاوے تے کم از کم انہوں دعا تے اندر یاد رکھیے کم از کم دعا تے بندہ کر سکدا ہے اوے سونےو میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جنازہ پڑھیا او دسن دا مقصد کی ہے اوے لوگو جتے صحابہ کرام نے قربانیاں دتیاں نے اوتھے نبی دیاں صحابیہ عورتاں بھی قربانیاں دتیاں تے اے نظام بنیا پھر رب نے انہاں دے بارے اعلان کی کیتا ہے فرمایا لوگو گل سنو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ فرمایا میرے نبی دے صحابیان سونیا محبوبہ وہ نے جنہ دا ایمان تے جنہ دے ایمان دی گواہی میں عرشاں تے رب نے دیتی ہے اللہ کو دعا ہے کہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق دے دعا کرو اللہ سارے بیماراں نو صحت عطا فرمائے آج مولوی بھی سمیع اللہ ساجوی کو بیماری اندر بخار دی کفیت دن رات تے دعائے وے کہ اللہ کامل سب نو شفا عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین